السلام علیکم بھائی دوستو۔ وعلیکم السلام۔ تساں ویکھیا ہونا اے کہ رپن خوشی پنجابی ٹریول کپل، اوہناں نے پاکستان دا دورہ کیتا۔ بھائی ناصر ڈھلوں صاحب اوہناں دے ہوسٹ سن، پنجابی لہر والے۔ تے پورا مہینہ ایتھے اوہ رہ کے گئے تے بڑا پیار ملیا اوہناں نوں ایتھوں پاکستان دے وچوں۔ جس شہر دے وچ وی گئے، لوکاں نے محبتاں دی اخیر کر چھڈی۔ لیکن اگر تسی اوہناں دے ولاگ سنو تے اوہناں دیاں گلاں اوہدے وچ جیہڑیاں اوہناں نے کیتیاں نیں، اوہ ہر طرح راضی گئے نیں اس کم توں۔ لیکن اوہ اک شکوہ اوہناں نے کیتا۔ اوہ مینوں مثال یاد آ گئی، ساڈے استاد سناندے ہوندے سن، چائنا دی کہاوت جیہڑی اے نا اک، اوہ چائنا دی کہاوت اس طرح سی کہ چائنا دے وچ اک کوئی راہب اوہناں دا یا کوئی مذہبی پیشوا، اوہ اک علاقے دے وچ گیا۔ اس علاقے والیاں نے جناب اوہدی بڑی خدمت کیتی، سیوا کیتی، آؤ بھگت کیتی، اوہناں اوہنوں رکھیا اپنے کول۔ تے جاندے، اچھا، نال اوہدے اک بندہ وی سی، اوہدا جیہڑا کہہ لو چیلا، اوہناں دوواں نوں رکھیا۔ اچھا، جاندیاں اس راہب نے اوہناں نوں دعا دتی۔ ہاں بھائی سعید صاحب۔ ہاں جی۔ اوہنے دعا دتی، اوہنے کہیا جی اللہ تہاڈے چوں نا اک امیر مقرر کرے۔ امیر دا مطلب یعنی اک چودھری، اک سردار۔ ہاں، سردار بنے۔ ہاں، اک سردار تہاڈے چوں بنے۔ اوتھوں فارغ ہوئے، اوہ دوجے علاقے چ ٹر گئے۔ دوجے علاقے چ گئے، اوہناں جا کے دسیا کہ جی اسی اس طرح اس طرح نکلے آں۔ اوہناں اوہناں نوں بڑا مندا بولیا، برا بھلا کہیا تے اوہناں رکھیا ہی نہ۔ اوتھوں جدوں علاقہ نکلن لگے تے اوہنے اوہناں نوں دعا دتی، اوہنے کہیا جی اللہ تہاڈے چوں سارے ہی امیر پیدا کرے، یعنی ساریاں نوں چودھری بنائے، ہاں۔ ساریاں نوں ہی سردار بنائے۔ اوہ جدوں باہر نکلے تے جیہڑا نال چیلا سی اوہ کہن لگا، اوہنے کہیا، گرو جی، اس علاقے والیاں تہاڈی بڑی خدمت کیتی اے تے تسی اوتھے دعا دے کے آئے او اللہ تہاڈے چوں اک امیر بناوے، تے ایہناں تہانوں رکھیا وی نہیں، ایہناں تہانوں مندا وی آکھیا، تے تسی ایتھے دعا دیندے او پئے کہ رب تہاڈے نوں ساریاں نوں امیر بناوے۔ اوہنے کہیا، چل ویکھ لئیں اپنی اکھاں دے نال۔ کجھ عرصہ گزریا، اوہ دوبارہ آئے اوتھے، تے اس چیلے نے ویکھیا کہ جتھے اوہ دعا دے کے گیا سی نا کہ رب تہانوں ساریاں نوں امیر بناوے، ہاں۔ اوتھے مندا حال، سڑکاں ٹٹیاں، بھیڑے حال تے بانکے دہاڑے ہر شے۔ تے جس علاقے دے وچ اوہنے جا کے دعا دتی نا، اللہ تہاڈے چوں اک امیر بناوے، ہاں۔ تے اوتھے جناب سڑکاں بہترین، ہر پاسے ہریالی، لوکی خوش باش۔ اوہنے کہیا، واقعی اوہ گرو نے نا صحیح دعا دتی۔ امیر اک ہی ہووے نا، تے تاں ہی کم صحیح ہو۔ تاں ہی چلدا۔ ہن اوہ ایتھوں جیہڑے نیں پنجابی ٹریول کپل والے، رپن خوشی، اوہ ایتھوں واپس گئے نیں تے اوہناں اکو گل کیتی جیہڑا اوہناں نوں منکھ رہیا۔ اوہنے کہیا، تہاڈے ایتھے اک پنڈ توں دوسرے پنڈ جانا ہووے، اک علاقے چوں دوسرے علاقے جانا ہووے، 15 کلومیٹر سفر کرنا ہووے نا، تے سانوں 1.5 گھنٹہ لگ جاندا۔ تے ساڈے انڈیا دے وچ انج نہیں۔ ساڈے انڈیا دے وچ پکیاں سڑکاں پنڈاں تک گئیاں نیں۔ تے حال ساڈا، سانوں وی اوہ لگدا کہ چائنا دی بددعا لگی اے کہ ساڈے ایتھے وی ہر برادری دا اپنا امیر اے۔ آپو اپنے چودھری۔ راجپوتاں دا وکھرا، چوہاناں دا وکھرا، بٹاں دا وکھرا، رائیاں دا وکھرا۔ تے اوہدا نتیجہ کی نکلن ڈیا کہ ساڈے تسی سڑکاں دے حال ویکھ لوو، ٹٹیاں پھٹیاں پئیاں نیں۔ اسی اپنے مفاد دی خاطر اک چھوٹی جیہی گلی ساڈا اک ٹوٹا بنا دیوے تے اسی آہنے ووٹ تیرا ہی بھائی۔ تے جدوں کہ جیہڑا مین مسئلہ، ساڈا سانجھا مسئلہ، مین سڑکاں دا مسئلہ، اوہ انج دا انج ہی پیا رہندا۔ اوہ بڑے راضی گئے نیں ساڈے توں ایتھے، لیکن اوہناں جیہڑا اک شکوہ کیتا، اوہ ایہہ کیتا۔ ہن ایہدے مطابق اسی انڈیا دے وچ ویکھیے تے انڈیا دے وچ سرپنچ بناندے نیں اوہ اپنا۔ دوسرے جیہڑا چڑھدا پنجاب اے، اوتھے اک پنڈ دا اک سرپنچ اے، تے اوہ سرپنچ دے پچھے سارے لگے ہوندے نیں، بھاویں کوئی اوہدے مخالف نیں تے بھاویں کوئی اوہدے کوئی حمایتی نیں۔ تے اوہدا اوہناں نوں فائدہ کی ہوندا پیا، ویکھو کہ اوہ بلکہ جدوں ایتھوں گئے نیں نا اوہ، اوہناں دا تسی اگر آخری 39 نمبر میرا خیال ولاگ اے، اوہ تسی ویکھو تے اوہنے فیر اوتھے ذکر کیتا۔ اوہنے کہیا، ویکھو ساڈے پنڈاں دے تک توڑ گھراں تک سڑکاں بنیاں نیں تے ساڈے ایتھے برا حال، سڑکاں وی ٹٹیاں نیں، گلیاں وی ٹٹیاں نیں، تھاں تھاں تے پانی کھلوتا اے۔ تے ایہدا نتیجہ کی اے کہ سانوں جناب چائنا دی بددعا لگی اے۔ تے دوستو، سانوں مل جل کے کوشش کرنی چاہیدی اے کہ اسی اس چائنا دی بددعا چوں نکلیے، کوئی ساڈے وی معاملات سدھے ہون تے اسی وی کوئی ترقی کریے۔ السلام علیکم۔